रूप बताया
ویں میں صدقے جاواں خالق دی تصویر تیر انوکھڑا آیا نبیاں دا پیر تیر انوکھڑا آیا نبیاں دا پیر صدقے جاواں کون فرید فقیر پیر انوکھڑا آیا نبیاں دا پیر انوکھڑا صدقے جاواں کون فرید فقیر تیر انوکھڑا آیا نبیاں دا پیر تیر انوکھڑا آیا نبیاں دا صدقے جاواں کون فرید فقیر پیر انوکھڑا آیا نبیاں دا پیر پیر انوکھڑا آیا نبیاں دا بہت خوبصورت ہے کہ دے او مبارک میں صدقے جاواں بدل گئی تقدیر تیر انوکھڑا آیا نبیاں دا پیر